ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم
بوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. قل تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا. یا الہی جب تک میرے جسم میں جان رہے، یا الہی جب تک میرے جسم میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. آمین. واجب الاحترام اللہ احکام الحاکمین دی حمد و ثنا دی باج. بے شمار ان گنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الرسل شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے. حضرات، اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں تسا احباب دے سامنے 7 ایسے گناہ جڑے انسان نوں ہلاک کر دین والے نے، تباہ کر دین والے نے، جہنم دے اندر لے جانے والے نے، انہاں دا تذکرہ کرنا چاہنا. اللہ دے حضور دعا اور التجا ہے کہ اللہ رب العالمین منوں صحیح قرآن و حدیث دی روشنی دی اندر حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ رب العالمین سامعین و سامعات نوں سنا کے کما حق ہو عمل کرن دی توفیق عطا فرمائے. 7 ایسے گناہ نے جنہاں تو اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بچن دا حکم دیتا ہے. فرمایا کہ وہ 7 گناہ انسان ہلاک کر دین والے نے، تباہ کر دین والے نے، جہنم دے اندر لے جان والے نے. فرمایا انہاں گناہاں دے کولوں بچو. انہاں گناہاں چوں پہلا گناہ آپ علیہ السلام فرماندے نے اجتنبوا السبع الموبقات،
قالوا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وما ہن قال الشرک باللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرات صحابہ نو فرمایا کہ اے میرے صحابہ، 7 تباہ کر دینے والے، ہلاک کر دینے والے گناہاں تو بچو۔ صحابہ کہندے نے قالوا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وما ہن، اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم سانو دسو وہ 7 گناہ کیڑے نے جڑے بندے نو ہلاک کر دین والے نے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے انہاں چوں پہلا گناہ دسیا کہ اے میرے صحابہ، الشرک باللہ، اللہ تعالیٰ دی ذات دے نال شرک نہیں کرنا۔ اے پہلا گناہ ہے جدے تو اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو اپنی امت دے لوگاں نو بچن دا حکم فرمایا۔ شرک ایسا گناہ ہے کہ بندہ اللہ دی ذات دے نال، اللہ دی مخلوق وچوں، فرشتیاں وچوں، جناں وچوں، اللہ دی مخلوق وچوں اللہ دی ذات دے نال کسی ہور نو شریک ٹھہراندا ہے۔ اللہ دی ذات دے نال، اللہ دی صفات دے نال، اللہ دی عبادات دے نال، اللہ دے افعال دے نال کسی ہور نو مخلوق وچوں شریک ٹھہراندا ہے، ایسا بندہ مشرک ہے۔ اگر بغیر توبہ تو ایسا انسان مر گیا، اللہ دے کولوں شرک تو توبہ نہ کیتی، تو ایسا انسان ہمیشہ ہمیشہ لئی جہنم اندر رہے گا۔ اللہ پاک نے ایسے انسان تے اپنی جنت نو، اپنی نعمتاں نو ایسے انسان تے حرام کر دیتا ہے۔ اللہ تعالیٰ نے اپنی مقدس کلام قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا، اللہ فرماندے نے ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء ومن یشرک باللہ فقد افترى اثما عظیما۔ اللہ پاک فرماندے نے ان اللہ لا یغفر ان یشرک بہ، اللہ پاک فرماندے نے جیڑا بندہ میری ذات نال شرک کردا ہے، میری مخلوق وچوں کسے نو میرے نال شریک بناندا ہے، اللہ فرماندے نے ان اللہ لا یغفر ان یشرک بہ، اللہ تعالیٰ فرماندے نے میں مشرک بندے نو کدی بھی معاف نہیں کراں گا۔ وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ لِمَن يَشَاءُ، اللہ فرماندے نے شرک تو علاوہ میں اپنے بندے دے جڑے گناہاں نو چاہواں گا معاف کر دیواں گا، لیکن شرک ایک ایسا گناہ ہے اللہ پاک فرماندے نے میں مشرک نو کدی بھی معاف نہیں کراں گا۔ قرآن دا ایک دوسرا مقام اوتھے اللہ پاک نے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات نو خطاب کر کے ارشاد فرمایا، آپ نو مخاطب کر کے ارشاد فرمایا، اے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم سونے اپنی زبان دے ذریعے کائنات دے لوگانوں میرے قرآن دے ذریعے آگاہ کر دیو۔ اللہ پاک فرماتے نے قل تعالوا اتل ما حرم ربکم علیکم اللہ تشرکوا بہ شیئا۔ اللہ فرماتے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا کہہ دیو، اپنی زبان دے اندروں اعلان کر دیو، کائنات دے لوگاں نوں دس دیو، تعالو آؤ اتل ما حرم ربکم علیکم، آؤ میں تانوں او چیزاں پڑھ کے سناواں، او چیزاں تواڈے سامنے میں تلاوت کراں جیڑیاں چیزاں اللہ پاک نے تواڈے اُتے حرام کر دتیاں نے۔ انہاں وچوں سب تو پہلے اللہ پاک فرماندے نے اللہ تشرکوا بہ شیئا۔ اللہ پاک فرماندے نے اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم کائنات دے لوگاں نوں دس دیو کہ میری ذات دے نال شرک نہیں کرنا، میں شرک نوں تواڈے اُتے حرام کر دیتا ہے۔ قرآن دا ایک اور مقام اللہ تعالیٰ فرماندے نے انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ ومأواہ النار۔ اللہ پاک فرماندے نے جیڑا بندہ میں اللہ رب العالمین دی ذات دے نال شرک کردا ہے، میری ذات دے نال کسی ہور نوں میری مخلوق وچوں شریک ٹھہراندا ہے، اللہ پاک فرماندے نے فقد حرم اللہ علیہ الجنہ۔ اللہ پاک فرماندے نے میں اس بندے اُتے اپنی جنت نو حرام کر دیتا ہے، ہمیشہ ہمیشہ جہنم اندر رہے گا۔ وَمَأْوَاهُ النَّارُ فرمایا ایسے مشرک بندے دا ٹھکانہ جہنم ہے۔ انہو اللہ پاک فرماندے نے ایسے مشرک بندے دا ہمیشہ ہمیشہ لئی میں ٹھکانہ جہنم تیار کیتا ہے۔ شرک ایک ایسا گناہ ہے، شرک چاہے کوئی اعلیٰ کرے کوئی ادنا کرے، کوئی بڑے تو بڑا کرے، جڑا بھی اللہ دی مخلوق وچوں اللہ دی ذات دے نال شرک کرے گا، اللہ پاک اس بندے دے سارے گناہاں نوں، اللہ پاک دے سارے جتنے بھی گناہ نے انہاں نوں بھی معاف نہیں کرن گے۔ مشرک بندے دیاں جتنیاں بھی نیکیاں ہون گیاں اللہ تباہ و برباد کر دین گے۔ اللہ پاک مشرک بندے نوں چاہے کتنے نیک اعمال کرن والا ہوئے، اگر شرک دی حالت دی اندر فوت ہو گیا، نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ شرک دی حالت دے اندر فوت ہو گیا، اللہ پاک اس بندے نو جہنم دا داخلہ نصیب کرن گے۔ اللہ پاک نے ایک مقام تے 18 نبیاں دا نام لے کے کیا ہے، 18 نبیاں دا ذکر کر کے اللہ پاک فرماتے نے وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ اللہ پاک فرماتے نے اگر میرے 18 نبی بھی میری ذات نال کسی ہور نو شریک ٹھہران دے، حالانکہ نبیاں دی ذات معصوم عن الخطا ہے، نبیاں دے کولوں شرک نہیں ہوندا۔ اللہ پاک سانو سمجھان واسطے بات کہہ رہے نے اگر بالفرض میرے 18 نبی بھی میری ذات نال شرک کر دے، اللہ پاک فرماتے نے لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ اللہ پاک فرماتے نے میں ان سارے نبیاں دے اعمال نوں ضائع تے برباد کر دیندا۔ اس مقام تے اللہ پاک نے 18 نبیاں دا ذکر کیتا ہے، اور قرآن پاک دے 24ویں پارے دے اندر اللہ رب العالمین نے نبی پاک علیہ السلام نو امام الانبیاء نو خطاب کر کے ارشاد فرمایا ہے۔ اللہ پاک فرماندے نے وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى
الذین من قبلک لئن اشرکت لیحبطن عملک ولتکونن من الخاسرین۔ اللہ پاک فرماتے نے وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ، اے میرے محبوب اسی تواڈے وال بھی یہی وحی کیتی ہے تے تواڈے تو پہلے جتنے بھی انبیاء علیہم السلام گزرے نے، میں اللہ رب العالمین نے انہاں دی طرف بھی یہی وحی کیتی ہے کہ میری ذات دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا۔ اے محبوب صلی اللہ علیہ وسلم تسی سن لو، لئن اشرکتا، اے محبوب اگر تسی بھی میری ذات دے نال شرک کرو گے، لحبط عنہم، لئن اشرکتا لیحبطن عملک ولتکونن من الخاسرین۔ اے محبوب صلی اللہ علیہ وسلم سونیا اگر تسی بھی بالفرض میری ذات دے نال کسی ہور نو شریک ٹھہراؤ، لیحبطن عملک ولتکونن من الخاسرین، سونیا میں تواڈے بھی اعمال نو ضائع تے برباد کر دیواں گا، سونیا تسی بھی خسارہ پان والیاں وچ ہو جاؤ گے۔ اللہ دے نبی دی ذات معصوم عن الخطا، گناہاں تو پاک ہے۔ اللہ پاک نے نبی پاک علیہ السلام نو امام الانبیاء بنایا ہے، نبیاں دے کولوں شرک نہیں ہوندا۔ اللہ پاک نے تانوں تے مینوں سمجھان واسطے فرمایا ہے اگر میرے محبوب بھی بالفرض میرے نال شرک کر دے، میں اپنے نبی دے اعمال نو ضائع برباد کر دیندا۔ میرے بھائیو شرک ایک ایسا گناہ ہے جڑا بندہ شرک کردا کردا مر گیا، اللہ پاک نے ایسے بندے ہوتے جنت نو حرام کر دیتا ہے اور جنت نو واجب کر دیتا ہے۔ نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ، نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ابو درداء کہندے نے اوصانی خلیلی اللہ تشرک باللہ شیئا وَإِن قُطِعْتَ وَحُرِّقْتَ۔ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اوصانی خلیلی، میرے دوست نے مینوں وصیت کیتی ہے، میرے خلیل نے مینوں وصیت کیتی ہے، یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مینوں وصیت کیتی ہے، اے ابو درداء اوصانی خلیلی اللہ تشرک باللہ شیئا، اے ابو درداء اللہ دے نال کسی نو شریک نہیں ٹھہرانا، وَإِن قُطِعْتَ وَحُرِّقْتَ، اے ابو درداء اگر تینوں قتل کر دیتا جائے، تیرے جسم دے ٹکڑے ٹکڑے کر دیتے جان، اے ابو درداء میری ذات دے نال شرک نہیں کرنا۔ میرے بھائیو بزرگوں ماؤں بہنوں، شرک اتنا ظلم عظیم ہے کہ جڑا بندہ بھی شرک اللہ دی ذات دے نال کرے گا اللہ پاک نے کدی بھی معاف نہیں کرنا۔ اللہ پاک فرماتے نے الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون۔ اللہ پاک فرماتے نے الذین آمنوا، او لوگ جڑے ایمان والے نے جنہاں ایمان لیاندا ہے، وَلَمْ يَلْبِسُوا ایمانہم بِظُلْمٍ، انہاں اپنے ایمان دے اندر ظلم دی ملاوٹ نہیں کیتی، ظلم نو ایمان دی اندر نہیں ملایا۔ اللہ پاک فرماندے نے اولئک لہم الامن وہم مہتدون، فرمایا انہاں لوگاں واسطے امن ہے، وہم مہتدون، فرمایا اے لوگ ہدایت والے نے۔ جدوں اے آیت نازل ہوئی صحابہ آندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم ساڈے وچوں کیڑا ایسا انسان ہے جیڑا ظلم تو پاک ہوئے، کوئی نہ کوئی غلطی
ہر انسان دے اندر پائی جاندی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابہ ایتھے ظلم تو مراد عام کوئی گناہ نہیں۔ آپ فرماندے نے کیا تسی اللہ دے قرآن دے اندروں اے نہیں پڑھیا ان الشرک لظلم عظیم؟ اے میرے صحابہ ظلم تو مراد شرک ہے۔ فرمایا جیڑا بندہ شرک دی ملاوٹ نہیں کرے گا اللہ پاک فرماتے نے وَهُمْ مُهْتَدُونَ وہی لوگ ہدایت یافتہ نے۔ نبی پاک علیہ السلام دی ذات اللہ پاک نے قرآن نازل فرمایا ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ پاک فرماتے نے جڑا بندہ مشرک ہے میں انہوں کدی بھی معاف نہیں کرانگا۔ اللہ پاک سانو اس کبیرہ گناہ تو اللہ تعالیٰ سانو بچن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ ہر ایک کو عقیدہ توحید عطا فرمائے۔ یہ پہلا گناہ جدے کلو اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہلاک کر دینے والا ہے، تباہ کر دینے والا ہے، یہ دے کلو بچو۔ اور دوسرا گناہ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا آقا علیہ السلام نے ارشاد فرماندے نے جادو کرن تو بچو، جادو کرن جادو کران تو بچو۔ آپ فرماندے نے ہلاک کر دینے والا گناہ ہے، تباہ کر دینے والا گناہ ہے۔ آج لوگاں دے اندر جادو عام ہو گیا ہے، بیبیاں نو جادو کر دیاں نے، پرجائی دیور نو جادو کر رہی ہے، ساس اپنی نو جادو کر رہی ہے، جادو عام چل رہا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا من اتا عرافا فسألہ عن شیء فصدقہ لم تقبل لہ۔ آپ علیہ السلام فرماندے نے صلاۃ 40 یوما۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ کسی جادوگر دے کول کاہن دے کول جاندا ہے، وہ دے کولوں کوئی سوال کردا ہے، پھر وہ دی تصدیق کردا ہے، اپنی قسمت دے بارے سوال کردا ہے، کوئی اور سوال کردا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جو جادوگر کہندا ہے وہ دیاں کئیاں ہوئیاں باتاں تے عمل کردا ہے، تصدیق کردا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا 40 دن دی نماز اللہ دی قبول ہی نہیں کر دے۔ اس قدر کبیرہ گناہ، اس قدر ہلاک کر دینے والا گناہ نبی علیہ السلام نے فرمایا دے تو بچو۔ اور نبی علیہ السلام نے ارشاد فرمایا آپ علیہ السلام فرماتے نے 3 قسم دے لوگ نے جڑے اللہ دی جنت اندر نہیں جان گے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا پہلا وہ بندہ جیڑا شرابی ہے، ہمیشہ شراب پیندا ہے، توبہ کرن تو بغیر مر گیا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اس بندے اتے اللہ پاک نے اپنی جنت نو حرام کر دیتا ہے، اے بندہ اللہ دی جنت اندر نہیں جائے گا۔ دوسرا بندہ نبی پاک علیہ السلام نے فرمایا قطع رحمی کرن والا جیڑا رشتہ داریاں نو توڑ دے جوڑ دا نہیں، فرمایا اے بھی بندہ جہنم در جائے گا۔ اور تیسرا بندہ آپ فرماتے نے وَمُصَدِّقٌ بِالسِّحْرِ وَمُصَدِّقٌ بِالسِّحْرِ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ کسی کاہن دے کول جادوگر دے کول جاندا ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا جو انہیں کیا وہ دیتے ایمان رکھ دے، وہ دی تصدیق کرتا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا وہی بندہ اللہ دی جنت اندر نہیں جائے گا۔ اللہ پاک نے اس بندے ہوتے اپنی جنت نو حرام کر دیتا ہے۔ اور اگلی حدیث سنو، نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ شادی شدہ جس حالت دے اندر اللہ پاک نے انہوں اپنی بیوی دے کول
قرابت کرن تو منع کیتا ہے، فرمایا اس حالت دے اندر اپنی بیوی دے کول جاندا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک اس بندے نو بہت عذاب کرن گے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہیں جو میرے اتے نازل ہویا ہے آسمان تو اللہ پاک نے قرآن نازل کرا کیتا ہے وَأَنزَلَ اللَّهُ عَلَيْكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، فرمایا جو اللہ نے میرے اتے نازل کیتا ہے انہیں وہ دا انکار کر دیتا ہے۔ اور دوسرا بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ شادی شدہ ہے غیر فطری طریقہ اختیار کرتا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس بندے نے میرے اتے نازل ہونے والی شریعت کا انکار کیتا ہے۔ اور تیسرا بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ کسے جادوگر دے کول جاندا ہے او دی تصدیق کردا ہے، او دیاں کئیاں ہوئیاں باتاں تے یقین رکھدا ہے، او کہندا ہے تیری قسمت وچ آوے آن والے وقت اندر تیرے اتے اے ہوئے گا انج دے حالات ہون گے۔ عالم الغیب دی ذات اللہ پاک دی ذات ہے، اے دیاں گلاں تے ایمان رکھدا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا کاہن بندے دیاں گلاں تے ایمان رکھدا ہے اس بندے نے میرے اتے نازل ہون والی شریعت قرآن دا اور حدیث دا انکار کر دیتا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ اللہ دی ذات نال شرک کردا ہے او بھی جہنم اندر جائے گا، تے جڑا جادو کردا ہے تے کرواندا ہے او بھی جہنم اندر جائے گا۔ اللہ تعالیٰ ہر ایک نو اس کبیرہ گناہ دے کلو محفوظ فرمائے، اللہ تعالیٰ اصلاح کرن دی توفیق عطا فرمائے۔ یہ دو گناہ ہو گئے۔ اور تیسرا گناہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَقَتْلُ النَّفْسِ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کسی نو نجائز قتل کرن تو بچو، اللہ نے جیدہ قتل کرنا حرام کر دیتا ہے، فرمایا ایسے بندے نو قتل نہیں کرنا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات اللہ پاک نے قرآن نازل فرمایا، اللہ پاک فرماندے نے قُلْ تَعَالَوْا أَتْلُ مَا حَرَّمَ رَبُّكُمْ عَلَيْكُمْ، اللہ پاک فرماندے نے میرے محبوب صلی اللہ علیہ وسلم دنیا دے لوگاں نو کہہ دیو آؤ میں تانوں او چیزاں پڑھ کے سناواں جڑیاں اللہ نے تواڈے اُتے حرام کیتیاں نے۔ اللہ نے تواڈے اُتے شرک نو حرام کیتا ہے، اللہ پاک نے تواڈے اُتے والدین دی نافرمانی نو حرام کیتا ہے، اللہ پاک نے تواڈے اُتے قتل نو حرام کرتا ہے، اللہ پاک نے تواڈے اُتے برائی نو حرام کیتا ہے، چاہے وہ ظاہری برائی ہوئے چاہے پوشیدہ ہوئے چاہے ظاہری ہوئے، وہ دے تو اللہ پاک نے تو انہوں بچن دا حکم دیتا ہے، اللہ پاک نے برائی نو تو آڈے ہوتے حرام کیتا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا 3 قسم دے لوگ نے جنہاں نو قتل کرنا جائز ہے۔ آپ فرماتے نے ایک او بندہ جس بندے نے کسی بندے نو نجائز قتل کیتا ہے، آپ فرماندے نے او دے بدلے دے اندر انہوں قتل کر دیتا جائے۔ فرمایا 3 صورتاں دے اندر کسی نو قتل کرنا جائز ہے۔ پہلی صورت کہ جس بندے نے کسی بندے نو نجائز قتل کیتا ہے وہ دے بدلے دے اندر انہوں قتل کر دیتا جائے۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آپ فرماندے نے دوسرا بندہ ہو جڑا شادی شدہ ہے تے شادی شدہ ہو کے چاہے مرد چاہے عورت پھر بھی زنا کر دینے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہوں گڑا کھود کے سنسار کیتا جائے، انہاں دا بھی قتل جائز ہے۔ اور تیسرا بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرماندے نے جس بندے نے اسلام قبول کیتا ہے دائرہ اسلام دی اندر داخل ہو گیا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر مرتد ہو جاندہ ہے، اسلام تو پھر جاندہ ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسے بندے نو بھی قتل کرنا جائز ہے۔
इन्हां तो तिन्हां तो इलावा किसी नूं कतल करना जायज़ नहीं। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कतल करन तो बचो, किसी नूं कतल नहीं करना है। बहुत हलाक कर देने वाला गुनाह है, बहुत कबीरा गुनाह है। अज लोग निकी निकी गल दी वजह तो अपने भरा नूं कतल कर देंदे ने। एक गिठ जमीन तो झगड़ा हो जाता है, भरा नूं मार देंदा है। तैनूं जायदाद दा सवाल कर दिया अपने भाई दे कोलों, अज भाई अपनी भैनों नूं कतल करते नज़र आ रहे ने। इंसान दा कोई मुकाम मुआशरे दे अंदर नहीं रह गया, कतल कर देंदे ने लोग। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया ज़मीन वाले सारे अगर एक बंदे मोमिन नूं कतल करन वास्ते इकट्ठे हो जान, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया सारे दे सारे जहन्नमी ने। यानी एक बंदा कतल करता है, एक कतल करन दा मशवरा देंदा है, एक बंदे दा ख्याल करता है, यानी कतल दे अंदर जितने भी मुलव्वस ने ना, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया सारे दे सारे जहन्नमी ने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया कल क़यामत दा दिन होएगा, अल्लाह पाक जिस बंदे नूं किसी ने कतल किया होएगा, कल क़यामत दा दिन होएगा, जड़ा मकतूल है जिन्हों कतल किया गया ते कातिल दा इथों चेहरा पकड़ेगा, पिछानी दे बाल पकड़ेगा ते उहदे जिस्म दे अंदरों खून निकल रहा होएगा। पिछानी दे बालों तो पकड़ के अल्लाह दे दरबार दे अंदर आएगा, अल्लाह ऐ वो बंदा है जिन्हें मैनू दुनिया ते कतल किया है। अल्लाह दे दरबार दे अंदर जेड़ा कतल होया वो बंदा कातिल नूं अल्लाह दे दरबार दे अंदर पेश करेगा। दुनिया ते अज रिश्वतां चल के सलाम दुआ चल के लोग जेलों जो छुट जाते हैं, लेकिन अल्लाह का दरबार वो दरबार जिसके अंदर कोई छुट सकता नहीं, छुट सकता। यौम इज़िन तुहद्दिसु अखबारहा, अल्लाह पाक फरमाते ने कल क़यामत का दिन होएगा, ऐ ज़मीन तेरे खिलाफ हो जाएगी। ज़मीन कहेगी अल्लाह ऐ तेरा बंदा फला फला वक़्त मेरे ते ने ऐ बुराई की थी, मेरे ते रह के जुल्म करता रहा, मेरे ते बैठ के गाने सुनता रहा, मेरे ते बैठ के अल्लाह तेरिया ने ऐ नाफरमानियाँ की थियाँ। अल्लाह पाक फरमाते ने अल यौमा नख्तिमु अला अफ़वाहिहिम व तुकल्लिमुना ऐदीहिम व तशहदु अर्जुलुहुम बिमा कानू यक्सिबून। अल्लाह पाक फरमाते ने क़यामत वाले दिन तुहाडे मूँहां नूं ताले लगा दिते जाणगे। अल यौमा नख्तिमु अला अफ़वाहिहिम, तुसी बोल नहीं सकोगे, व तुकल्लिमुना ऐदीहिम व तशहदु अर्जुलुहुम, फरमाया तुहाडे हाथ तुहाडे खिलाफ हो जाणगे, तुहाडीआं लत्तां तुहाडे खिलाफ बोलणगियां। लत्तां कहणगियां अल्लाह फलां फलां वक़्त दे अंदर ए मेरे नाल चल के फलां जगह ते गया। हाथ बोल के कहणगे इंसान दे खिलाफ हाथ जड़े ने गवाहियां देणगे। मेरे भाईओ अल्लाह पाक ने कल क़यामत वाले दिन इंसान दे कोलों ज़र्रा ज़र्रा दा हिसाब लैना। फमन यअमल मिस्क़ाल ज़र्रतिन खैरन यरा व मन यअमल मिस्क़ाल ज़र्रतिन शर्रन यरा। अल्लाह पाक फरमाते ने कल क़यामत वाले दिन जिस बंदे ने ज़र्रा बराबर भी नेकी की होएगी, कल क़यामत वाले दिन वो सामने आ जाएगी। जिस बंदे ने ज़र्रा बराबर गुनाह किया होएगा वो भी वो सामने आ जाएगा। मेरे भाइयों दुनिया फानी है, अल्लाह दियां नाफरमानियां तू बचदियां होया, अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दियां नाफरमानियां तू बचदियां होया इस जिंदगी बसर करो। इस जिंदगी बहुत कलील है ते
آخرت دی زندگی بہت بڑی طویل ہے جڑی مکن والی نہیں. تو دنیا تو جائیں تے لوگ تینوں کہنا فلاں بندہ بہت نیک اللہ دی زمین تو چلا گیا ہے, تینوں گلی دے ککھ بھی یاد کرن. اے نہ ہوئے تو دنیا تو جائیں تے لوگ نفل پڑھن, اے نہ ہوئے تو دنیا تو جائیں لوگ آکھن چنگا ہویا مگر لتھا جان چھٹی. میرے بھائیو اپنی زندگی نو سوار لو. اللہ پاک نے موقع دیتا ہے. نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا ہے, اللہ پاک دے پاک پیغمبر علیہ السلام ارشاد فرماندے نے, آپ علیہ السلام فرماندے نے جڑے دو بندے میدان دے اندر تلواراں لے کے نکل آندے نے, میدان دے اندر ایک دوسرے دے نال جھگڑا کرنا شروع کر دیندے نے. نبی پاک علیہ السلام نے فرمایا دونوں بندے جہنم دے اندر جان گے. صحابہ کہندے نے اللہ دے رسول اس گل دا تے سانو علم ہویا ہے کہ جڑا بندہ قتل ہویا ہے انہوں قتل کرن والا وہ جہنم اندر جائے گا, اور جڑا قاتل وہ جہنم دے اندر کس طرح جائے گا. آپ فرماندے نے دوواں دی نیت اے سی کہ میں اینوں قتل کر دیاں, دوسرے دی نیت اے سی کہ میں اینوں قتل کر دیاں. آپ فرماندے نے دونوں جہنم دے اندر جان گے. آپ علیہ السلام نے فرمایا, آپ فرماندے نے 7 ہلاک کر دینے والے گناہاں تو بچو, انہاں وچوں یہ تیسرا گناہ ہے. نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا, آقا علیہ السلام فرماندے نے, نبی پاک علیہ السلام نے فرمایا مقتول جڑا قتل کرن والا ہے تے جڑا قتل ہون والا ہے, کل قیامت والے دن مقتول جڑا نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ دے دربار دے اندر قتل کرن والے دے خلاف گواہی دے گا, اللہ نے مینوں قتل کیتا ہے. اللہ دے دربار دے اندر لے کے انہوں اللہ دے دربار دے اندر پیش ہو جائے گا. نبی پاک علیہ السلام دی ذات ہے. اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے, اللہ فرماندے نے وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ خَشْيَةَ إِمْلَاقٍ نَحْنُ نَرْزُقُهُمْ وَإِيَّاهُمْ إِنَّ قتلهم كان خطأ كبيرا. اللہ پاک فرماندے نے وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ خَشْيَةَ إِمْلَاقٍ. اللہ پاک فرماندے نے اپنے اولاد نو غریبی دی وجہ تو, غربت دی وجہ تو, رزق دی کمی دی وجہ تو اپنے اولاد نو قتل نہ کرو. نَحْنُ نَرْزُقُهُمْ وَإِيَّاهُمْ. اللہ پاک فرماندے نے اسی انہاں نو رزق دین والے ہاں, انہاں نو بھی رزق دین والے ہاں تے تانوں بھی رزق دین والے ہاں. آج دے دور دے اندر لوگ آندے نے دو ہی بچے تے دو ہی بچے تے دو ہی اچھے. نبی پاک علیہ السلام دی ذات اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے کہ اپنے بچیاں نو غربت دی وجہ تو قتل نہیں کرنا. اج دیاں بیبیاں منصوبہ بندی کرا لیندیاں نے, بعد بیبیاں حاملہ ہو جاندیاں نے, خاوند کہندا بچے دی ضرورت نہیں, ایمان دے پیٹ دے اندر ہی انہوں قتل کر دیتا جاندا ہے. نبی پاک علیہ السلام دی ذات اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے کہ فرمایا اپنی اولاد نو رزق دی کمی دی وجہ تو قتل نہ کرو. اللہ پاک فرماتے نے ان قتلہم کان خطأ کبیرا. اللہ پاک فرماتے نے انہاں دا قتل کرنا کبیرہ گناہ ہے. اج منصوبہ بندیاں بہت زیادہ ہسپتالاں دے اندر ہو رہی نے. ہاں کوئی شرعی مجبوری ہے, جان دا خطرہ وہ الگ بات ہے, لیکن اس کبیرہ گناہ دے مرتکب مسلمان ہو رہے ہیں. اللہ پاک فرماتے نے وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا. اللہ پاک فرماتے نے
جیڑی بھی چیز دنیا تے رہ کے چلن پھرن والی ہے جدی اندر میں روح ڈالی ہے اللہ پاک فرما دینے الا علی اللہ رزقها اللہ پاک فرما دینے او دا رازق میں وا اون رزق دین والا میں وا ان اللہ هو الرزاق ذو القوۃ المتین فرمایا کسی نو قتل نہیں کرنا نبی پاک علیہ السلام نے فرمایا چوتھا گناہ آپ فرما دینے آپ علیہ السلام فرما دینے وَأَكَلَ الرِّبَا آپ فرما دینے سود کھان تو بچنا سود دے قریب نہیں جانا آج دیکھو گھر گھر دے اندر سود بڑے بڑے کاروبار کرن والے سودی کاروبار کرتے نے بڑے بڑے کئی نمازاں پڑھن والے پہلی صف دے اندر کھڑے ہون والے سودی کاروبار کرتے نے نبی پاک علیہ السلام دی ذات اللہ پاک نے قرآن نازل فرمایا کہ جڑا بندہ سودی ہے کل قیامت والے دن اللہ دے دربار دے اندر اس حالت دے اندر پیش ہوئے گا کہ جی میں کسی جن نے کسی نو تکلیف پہنچائی ہوئے وہ جن دی تکلیف دی وجہ تو وہ دے ہوش حواس قائم نہیں رہندے کدی ادھر ڈگدا کدی ادھر ڈگدا فرمایا جڑا سودی کاروبار کرن والا اللہ پاک کل قیامت والے دن اس حالت دے اندر انہوں اپنے دربار دے اندر پیش کرن گے گردا ہوئے گا کدی ادھر گردا ہوئے گا کدی ادھر گردا ہوئے گا وہ دے ہوش حواس قائم نہیں ہون گے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا آپ علیہ السلام فرماندے نے سود کھان والا سود تے پیسے دین والا لین والا لکھن والا گواہ نبی پاک علیہ السلام نے فرمایا سارے برابر نے اللہ پاک اس گناہ تو محفوظ فرمائے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا کہ جس قوم دے اندر سود عام ہو جاندہ ہے سود عام رچ جاندہ ہے تے جس قوم دے اندر زنا عام ہو جاندہ ہے اللہ پاک دے عذاب نو ایسی قوم اللہ پاک دے عذاب نو دعوت دین دیئے آج دیکھو طرح طرح دے عذاب آ رہے نے طرح طرح دیاں مصیبتاں پریشانی آ رہی نے کتے پانی دا عذاب کتے کوئی عذاب کتے زلزلے دا عذاب اے دی وجہ اے وے کہ اللہ اس رسول دیاں نافرمانیاں ہو رہی نے برائی عام ہو رہی ہے شراب عام ہو رہی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جس قوم دی اندر چیزاں عام ہو جان گی ایسی قوم اللہ دے عذاب نو دعوت دے رہی ہے 4 گناہ اور 5واں گناہ نبی پاک علیہ السلام نے فرمایا وَأَكْلُ مَالِ الْيَتِيمِ آپ فرماندے نے اے میری امت دے لوگو یتیم دا مال کھان تو بچو او دا باپ فوت ہو گیا بچے چھوٹے چھوٹے نے آج دے دور دے اندر چاچا اپنے پتیجیاں دا مال کھا جاندہ ہے وہ دیاں دکانہ تے قبضہ کر لیندہ ہے وہ دی زمین تے قبضہ کر لیندہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جڑا بندہ کسی دی ایک ظلمن ایک بلشت ایک گٹھ زمین تے قبضہ کر لیندہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا کل قیامت والے دن 7 زمینوں دے گلے دا توق بنا دیتا جائے گا آج دنیا دے وطن وڈ وڈ کے اپنے پاسے لے جان والا کل قیامت والے دن 7 زمیناں چکے گا اس گناہ نو لوگ معمولی سمجھتے نے اب بڑے بڑے جگیردار بڑے بڑے چودھری بڑے بڑے جنہاں دے معاشرے دے اندر انہاں دے ڈر دی وجہ تو عزت ہوندی ہے انہاں دے بینک بیلنس دیکھو لوکاں دے زمیناں تے قبضے کیتے نے لوکاں دا مال لٹ لٹ کے امیر ہو گئے نے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ کسی ایک بندے دی ایک گٹھ زمین تے قبضہ کردہ کل قیامت والے دن 7 زمینہ دا توق بنا کے وہ دے گلے دے اندر پہنا دیتا جائے گا اور جڑا بندہ یتیم دا مال کھاندا ہے اللہ پاک نے سورہ نساء دے اندر فرمایا
ان الذین یأکلون اموال الیتامی ظلما انما یأکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ اللہ پاک فرماتے ہیں ان الذین یأکلون اموال الیتامی ظلما انما یأکلون فی بطونہم نارا۔ اللہ پاک فرماتے ہیں جڑا بندہ یتیم دا مال ظلمن کھاندا ہے اپنے پیٹ دے اندر جہنم دی اگ نو پر رہا ہے۔ اللہ تعالیٰ محفوظ فرمائے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ کسی یتیم دے سر دے اتے ہاتھ رکھ دے جتنے والو دے ہاتھ دے نیچے ہوندے نے اللہ پاک یتیم دے سر دے اتے ہاتھ رکھن والے دے انہیں گناہاں نوں معاف کر دیندے نے۔ اور نبی پاک علیہ السلام دی حدیث صحیح مسلم دی اندر موجود ہے۔ آپ علیہ السلام نے فرمایا جڑا بندہ یتیم دی کفالت کردا ہے چاہے او دا اپنا قریبی ہے یا نہیں قریبی، او دے نال تعاون کردا ہے، او دے نال اچھا سلوک کردا ہے، او دے نال محبت پیار کردا ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا جویں اے دو انگلاں قریب قریب نے، فرمایا یتیم دی کفالت کرن والا اسی طرح میرے نال جنت دے اندر ہوئے گا۔ اللہ تعالیٰ یتیمہ دے نال اچھا سلوک کرن دی توفیق عطا فرمائے۔ جنہاں نے یتیمہ دا حق کھادا ہے اللہ تعالیٰ انہاں نوں اے دنیا تے رہ کے حق ادا کرن دی توفیق عطا فرمائے۔ اگر بندے نے کسی یتیم دا مال کھادا ہے، بائی دا حق کھادا ہے، بھتیجیاں دا حق کھادا ہے، بھیناں دا حق کھادا ہے، جتنیاں مرضی نمازاں پڑھے، حج تے حج کردا رہے، عمرے تے عمرہ کردا رہے، جب تک حق ادا نہیں کرے گا اے حقوق العباد دے اندر میں جب بندہ بندے نو معاف نہیں کرے گا اللہ بھی معاف نہیں کرنگے۔ اور چھٹا گناہ جدے کو نبی علیہ السلام نے فرمایا بچو، آپ علیہ السلام نے فرمایا جب کفار دے نال جنگ ہو رہی ہے میدان چھڑ کے بھاگنا نہیں۔ ہاں دو صورتاں دے اندر بھاگنا جائز ہے، دشمن نو چال دے اندر لیا کے پھر وہ دے وار کرنا، اس طریقے نال بندہ تھوڑا بات آگے پیچھے ہو سکتا ہے، اور جڑی اپنی جماعت ہے جڑے مجاہدین نے انہاں دے نال ملن واسطے بھاگ سکتا ہے۔ انہاں دونوں کماں تو علاوہ جنگ دے دوران نبی پاک علیہ السلام نے فرمایا بھاگنا نہیں۔ اور ساتواں گناہ نبی پاک علیہ السلام نے فرمایا پاک دامنا عورتوں تے بدکاری دی تہمت نہیں لگانا، فرمایا اے دے تو بچو۔ اللہ پاک فرماندے نے جڑے پاک دامنا عورتوں تے تہمت لگاندے نے فرمایا وہ چار گواہ پیش کرن، فرمایا اگر انہاں کول چار گواہ نہیں فرمایا انہاں نوں 80 کوڑے مارو، 80 کوڑے مارو تے انہاں دی شہادت بھی قبول نہیں کیتی جائے گی۔ فرمایا یہ 7 قسم دے نبی پاک علیہ السلام نے فرمایا 7 قسم دے گناہ نے انہاں تو بچو، یہ ہلاک کر دین والے نے، تباہ کر دین والے نے، یہ 7 گناہ بندے نو جہنم دے اندر لے جان گے۔ پہلا گناہ نبی پاک علیہ السلام نے فرمایا شرک، اور دوسرا جادو کرنا، اور تیسرا کسی نو ناحق قتل کرنا، اور چوتھا سود کھانا، اور پانچواں یتیم دا مال کھانا، اور پانچواں جنگ دے اندر بھاگنا، اور چھٹا یتیم دا مال کھانا، اور پاک دامنا عورت تہمت لگانا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا 7 گناہ نے، فرمایا انہاں تو بچو، یہ ہلاک کر دین والے نے۔ اللہ دے حضور دعا اور التجا ہے کہ اللہ رب العالمین امت مسلمانوں انہاں 7 گناہاں تو بچن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ کتاب و سنت مطابق عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ پچھلے جمعے کے اندر بھی